زمین اے یا جیہدی ساڈی اسلام آباد دی زمین اے، لیکن ویکھو اوہناں نے کنج پدھری کیتی اے اور سرسبز کیتی اے۔ اگے درخت سکے نیں، نظر نہیں آ رہی، نہیں تے اگے میدان بڑے سوہنے اوہناں بنائے نیں۔ اک چیز ایہہ ویکھی کہ ایہناں پدھری کیتی اے زمین پوٹھوہار دی، ایہہ ویکھو۔ تے دوجی چیز ایہہ وے کہ تھاں تھاں تے جھیلاں نیں، چھوٹیاں چھوٹیاں جھیلاں نیں، کوئی 2 کلے چ، کوئی 5 کلے چ، کوئی 10 کلے دے وچ، کوئی 20 کلے دے وچ۔ انج ہی ساڈے پوٹھوہار دے وچ بارش دے پانی نوں روک کے جھیلاں بنائیاں جا سکدیاں نیں۔ اسیں بچپن چ پڑھدے ہاں، سطح مرتفع پوٹھوہار، سطح مرتفع بلوچستان۔ تے سطح مرتفع دا مطلب ہوندا اچی نیویں، تھوڑی جیہی اچی نیویں ٹبیاں والی زمین۔ اوہناں دے وچ بارشی پانی روک کے آسانی دے نال زراعت واسطے وی استعمال کیتی جا سکدی اے، پین واسطے وی تے زرخیزی واسطے وی اوہ پانی استعمال کیتا جا سکدا اے۔ ایہناں کماں دے وچ کیہڑی راکٹ سائنس یار چاہیدی اے؟